بڑے جھنڈے نبی سے جنی خاطر اجے اے خراج تحسین پیش کرنا واسطے بیٹھے ہیں کہ انہاں دا دی خاطر تے سارے کولوں کوئی الفاظ ہی کہنی کہ اساں دی تعریف وچ او بیان کروں اے پیپل پارٹی دا جھنڈا اے خود پیپل پارٹی آ جتھا نبی سے دا نام آویا اتھا پیپل پارٹی دا نام دا جتھا پیپل پارٹی دا نام آویا اتھا نبی سے دا نام دا اور نبی سے ابتدا کرے گھن کے انتہا تک آخری سا تک وہ پیپل پارٹی رہے گی وہ پیپل پارٹی کو نہیں چھوڑا انہیں راج جتنا زیادہ تھے ان کے خلاف جتنی انتقامی کارمیاں تھیں وہ برداشت کی تن میں تو مثال لینا لوگ دیکھ لینا حالانکہ نبی سید دے ایک وقت آیا نبی سید نے 20 سال 25 سال میرے اکٹھے بہ کے گزارے ہیں خواجہ کمال الدین صاحب نے ان کی نوکری بحال کرائی ہے ان کا روزگار